أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا أطعنا الله وأطعنا الرسول. اللہ تبارک و تعالی دی توفیق اور اس دے فضل و کرم دے نال اج نماز تراویح دے اندر قرآن مجید مکمل ہویا ہے. دعا ہے کہ اللہ تبارک و تعالی ساڈا یہ قرآن سننا سناونا اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرمائے. اللہ تبارک و تعالی نے قرآن مقدس کے اندر اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے حدیث مبارکہ دے اندر انسان نو اس بات دے راغب کیتا ہے اور توجہ دلائی ہے کہ اے انسان تو زندگی گزارنی ہے رات اور دن، صبح دوپہر اور شام. تیری زندگی دا ہر لحظہ ہر لمحہ اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دی اطاعت دے اندر گزرنا چاہیے. کدی انج نہ ہوئے کہ تو دنیا دے اندر عمل کر کر کے آئے، اعمال دے ڈھیر لے کے آئے اور تیرے اعمال اتنے ہون کہ اللہ فرماندے نا عاملۃ ناصبہ، وہ بندے اعمال کر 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 کے تھک چکے ہون گے، لیکن جدو میرے دربار چاسن میں انہاں اعمال دا وزن کرنا اور انہاں نو ویکھنا اپنے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اعمال دے نال. اگر او اعمال اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے اعمال دے مطابق لکھ لے تو وہ انسان کامیاب ہے. اگر اس دے اعمال اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دے فرامین اور حکم دے مطابق اس دے اعمال نہ ہوئے، وہ انسان آخرت دے اندر تباہ و برباد ہو گیا. اور تباہ و برباد کیوں ہو گیا؟ اللہ تبارک و تعالی نے اس دے قرآن مقدس دے اندر نقشہ کھینچیا. میں انشاءاللہ تھوڑے جا وقت دے اندر یہ تھوڑی توجہ دیونی کوشش کرنی کہ اللہ اور اس کے رسول صلی اللہ علیہ وسلم دی جڑا بندہ اطاعت نہیں کرتا، اللہ تبارک و تعالی قیامت دے دن اس نو جہنم دے اندر کیویں سٹ دے. جڑی میں آیت تواڈے سامنے تلاوت کیتی ہے اے 22 پارہ سورت الاحزاب آیت نمبر 66 ہے. اس دے اندر اللہ تبارک و تعالی فرماندے ہیں یوم تقلب وجوہہم فی النار. او دنیا والے او یاد رکھنا جڑے ویلے تساں میرے سامنے اعمال لے کے آونے نے، میں حساب و کتاب کرنا. تواڈے اعمال اگر
میرے حکم دے مطابق ہوئے، میرے پیغمبر دے طریقے دے مطابق ہوئے تے جنت مل جائے گی۔ تے جے اگر تواڈے اعمال میں اللہ دے آکھے دے مطابق نہ ہوئے، میرے پیغمبر دے آکھے دے مطابق نہ ہوئے، ول میں تواڈے نال کے طرز عمل اختیار کرنا، یوم تقلب وجوہہم فی النار، اللہ فرماندے نا اس ویلے گسیٹ گسیٹ کے جہنم دے اندر سٹ دیونا، اور اے جہنم دے اندر ویندے پہنے، اللہ فرماندے اس ویلے انہاں کے آکھنا، یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول، کاش اسی اللہ اور اس دے رسول دی اطاعت کیتی ہوندی، اج جہنم وچ نہ ونجیا، اج جہنم وچ کہہ کھلوتے ہیں جو تے آدھے پہن کے نہیں اسی اللہ اور اس دے رسول دی اطاعت کر لویا۔ یا لیتنا حرف لیت اے تمنی دے واسطے آندا، تے او لفظ تے او کلمہ جیڑا کم ممکن نہ ہوئے، اج اس دی تمنا جہنم دے اندر کیتی کھلوتا ہے۔ اے ممکن تا دنیا دے اندر آئی کہ اللہ اور اس دے رسول دی اطاعت کر لیندا، اپنے گدی نشین پیچھے چھوڑ دیندا، اپنے ملوانے دے قول و اقوال پیچھے چھوڑ دیندا، لیکن اللہ اور اس دے رسول دی گل پیچھے نہ چھوڑیندا۔ اللہ تبارک و تعالی فرماندے نے، او دنیا والے ہو یاد رکھو اے آکھن والا کون ہے جڑا دنیا دے اندر لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والا ہے لیکن عمل اے دے مطابق نہیں ہے، قرآن دا دعویٰ کرن والا ہے لیکن عمل اے دے مطابق نہیں ہے، رسول دا دعویٰ کرن والا ہے لیکن عمل رسول دی زندگی دے مطابق نہیں ہے۔ اللہ تبارک و تعالی فرماتے ہیں او دنیا والے ہو ذرا غور کرو، اس ویلے نہ کہ اپنا وقالو ربنا انا اطعنا سادتنا وکبراءنا فاضلونا السبیل، اے اللہ اسی گل مندے رہے اپنے چودھریاں دی، اللہ اللہ، انا اطعنا سادتنا، تفسیر ابن کثیر اٹھا لو، امام ابن کثیر رحمت اللہ علیہ سادتنا کا معنی فرمایا ہے کہ ادا معنی اے ہے کہ اللہ اسی اپنے چودھریاں دیاں گلاں مندے رہے، اپنے وڈیریاں دیاں گلاں مندے رہے، وکبراءنا، اللہ اپنے ملوانیاں دیاں گلاں مندے رہے، جنہاں نے سانو کہ کیتا تیرے رستے تو گمراہ کر دیتا، تیرے رستے تو اللہ سانو ہٹا دیتا، اللہ تیرے رستے تو نہ دور کر دیتا، اسی انہاں دیاں گلاں من کے کہ اے بابے اور تے صحیح آدے پین، انہاں دے پیچھے جو نمازاں پڑھ دیاں، انہاں دے پیچھے جے جمعے پڑھ دیاں، انہاں دے پیچھے جے سارا کچھ اسی کر دیاں، کہ لہذا جڑا کچھ بھی آدے پین اے ٹھیک آدے پے ہونے، اساں تا اکھاں بند کرتے نہ دے پیچھے لگ گیا سے، لیکن آج پتہ لگا کھلوتا اللہ اے آپ کا کھلے کھا کھا کے جہنم میں چائے کھلوتے ہیں، نال آج سانوی کھلے مروائی کھلوتے ہیں۔ یہ انسان زندگی گزار گزار کے ونجے، عمل کر کر کے ونجے تے اللہ کے ہاں تو اپنے مولویاں دی تے چودھریاں دی گلاں منیندا رہیا، میرے پیغمبر دی گل نو مندی ہن سیدھا جا جہنم۔ اس ویلے اے جہنمی اے اللہ کولو دعا پہ کریندے نے، اللہ تبارک و تعالی فرماندے نے اس ویلے آتے ربنا آتهم ضعفین من العذاب والعنهم لعنا کبیرا، اللہ سی تیرے کولو دعا کریں دے پیاں، ویکھ لو دعا بھی کیسی ہے، اتھے باب آدم دا واسطہ کوئی نہیں، انجھے نا ربنا دا کے مانا ہے ساڑھے رب، باب آدم دا واسطہ کوئی نہیں، نوح علیہ السلام دا واسطہ کوئی نہیں، یونس تے ہود تے زکریا تے یوسف تے یسا الیاس زکریا یوسف تے ہارون انہاں دا واسطہ کوئی نہیں، وسیلہ کوئی نہیں، کسی اور بابے ملتان آلے دا، بابے عبداللہ شاہ غازی دا، کسی کراچی آلے دا، کسی دا بھی کوئی نہیں، ہاڑا تے وسیلہ تے تو فیل ڈائریکٹ اللہ نو آدے کھلوتے ربنا آتہم ضعفین، اے ساڈے رب
انہاں نو ڈبل عذاب دے ولعنہم لعنا کبیرا تے انہاں دے تے اللہ اپنی لعنت بھی فرما کیوں اس واسطے کہ یا اللہ انہاں سن کی کیتا انہاں سانو گمراہ کر دیتا اسی انہاں دیاں گلاں مندے رہے میرے اللہ لہذا ہن کے کر میرے اللہ انہاں دے تے کے کر اپنی عذاب بھی نازل فرما چنگی طرح اور انہاں نو کے کر انہاں نو لعنت بھی نازل فرما اللہ تبارک و تعالی نے جواب دینا نہیں اے ہن نہیں ہو سکتا دنیا دے اندر جے تساں زندگی گزاری نہیں چنگی طرح محسن صاحب جا کے بونا اللہ رب العالمین فرمانے دنیا دے اندر میرے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت نہیں کیتی میں تانوں آکھیا میرے پیغمبر دی سیرت جو تے عمل کر لو میرے پیغمبر دے کردار جو تے عمل کر لو میرے پیغمبر دی گفتار جو تے عمل کر لو لیکن تساں عمل نہیں کیتا جدوں تانوں قرآن پڑھ کے کوئی مسئلہ دسیا جدوں کوئی حدیث پڑھ کے تانوں مسئلہ دسیا اس لیے تسی کہیا تے نہیں میرا باپ بھی انج کریندا دنیا تو مر گیا میرا دادا بھی انج کریندا دنیا تو مر گیا تے اے مولوی اور پتہ نہیں نواں مسئلہ کتوں نظر آ گیا میں انج نہیں کرنا اللہ کریم فرما دے نے 7ویں سپارے دے اندر اللہ رب العالمین فرما دے نے وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ قَالُوا حسبنا ما وجدنا علیہ آباءنا آؤ لوگو آؤ اللہ دی گل من لو رسول اللہ دی گل من لو اللہ دی اطاعت کر لو رسول اللہ دی اطاعت کر لو اتنا ہی بہ کے میرے دور ہاں میں ڈنگراں تیرے کو نہیں لے میرے دیر پہ توجہ کر کے نہیں تو اج بچنا کوئی نہیں اللہ فرماندے یہ بڑی نہیں سنتی بنی سارا شہر سنتا بے کو چپ کر کے لایا اللہ رب العالمین فرماندے نے او دنیا والے غور کرو توجہ کرو اس ویلے تساں کے کرنا تساں آکھنا جی اے ویکھو اے کیڑا کم کڈی کھلوتے ن اج نواں کم کڈی کھلوتے ن او دعوت دیندے ہیں اللہ اور اس دے رسول دی دعوت دیندے ہیں تے اگو اے بندہ کے جواب دیندا پیا توجہ کرن توجہ اے بندہ کے جواب دیندا پیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والا ہے اس قرآن جو تے ایمان رکھن والا ہے نبی پاک دی ذات جو تے ایمان رکھن والا اے کے جواب دیندے نے اللہ کریم فرماندے نے اے آدن حسبنا ما وجدنا علیہ آباءنا ساڈے پیو دادے تے اے کم کیتا نہیں تے اسی کیوں کریے آج مسلمان یہ گل کریندا یا نہیں کریندا ہے وہ آدھا کہ بھائی میرا پیو انجے کریندا مر گیا میرا دادا انجے کریندا مر گیا میرا پردادا انجے کریندا مر گیا تے میں ہن او دے مذہب تو کیویں ہٹ ونجاں یہ گل کیتی کہ مشرکین مکہ تے اگر مشرکین مکہ اے گل کرن تا اللہ رب العالمین فرماون او کافر نے تے اج دا مسلمان اے گل کرے تے ود مسلمان اپنے ٹھڈے دماغ نال سوچے کہ میں کیڑے زمرے جا رہا مینوں تے چاہیدا نا میں اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دی اطاعت کراں بہرحال اللہ کریم نے انہاں نوں جواب دینا آؤ ذرا غور نال سنو سورۃ الاعراف آیت نمبر 38 گھراں دے اندر ترجمہ دا جا کے دیکھ لینا اللہ رب العالمین فرماندے نے قالت اخراهم لاولاهم جڑے ویلے او ایک جماعت گئی کھلوتی جہنم دے اندر وڈیریاں دی جماعت چودھریاں دی جماعت ایم این اے تے ایم پی اے تے ملوانے سارے جہنم دے اندر گئے کھلوتے تے اے وی کہیا تے پہندو اے جڑے انہاں دے پیچھے چلدے رہن انہاں دی گل مندے رہن اے وی جہنم دے اندر گئے کھلوتے تے دعا کے کریندے کھلوتے اللہ انہاں نوں ڈبل عذاب دے انہاں دے تے لعنت فرما اللہ رب العالمین فرماندے نے اس ویلے واتے نہ کہ آکھنا اور ربنا ہاؤلاء اضلونا اللہ آئے جڑے تیرے کول آئے کھلوتے ہیں یا تا میں پیچھے لائی رکھیں دے ہیں انہاں دی گل جو تے تا میں اعتبار کر لیا میرے اللہ میں انہاں دی گل من لئی میں انہاں دے پیچھے چل رہا جی میں نوں اے آدھے رہے کہ میں انہاں دی گل من کے انہاں دے پیچھے چل رہا فآتہم عذابا ضعفا من النار اے اللہ جہنم دا عذاب انہاں نوں دے دے اللہ کریم نے جواب دینا اچھا ہن سن میرا جواب قال لکل ضعف اے صرف انہاں نوں نہیں ملنا جنہاں دے پیچھے تو لگا رہا تحقیق تو نہیں کیتی جڑے تینوں آکھنا
کہ آ اللہ دی گل من لے، آ اللہ دی اطاعت کر لے، آ رسول اللہ دی اطاعت کر لے، آ قرآن نو من لے، آ حدیث نو من لے، آ ذرا حدیث من لے اللہ دے پیارے پیغمبر دی، آ ذرا اللہ دے پیارے پیغمبر دی حدیث مانتے اہل حدیث بن جا۔ تو آتا ہے نہیں نہیں میں کیویں ہو سکدا، میں انہاں دی گل تے نہیں من سکدا۔ اللہ فرماندے نے اس ویلے میں کہ جواب دیونا، لکل ضیف، انہاں نوں وی تے تانوں وی میں عذاب دے اندر انجے مبتلا رکھنا، اس سے بچنا کسی بھی نہیں، نہ انہاں دے پیچھے لگا رہا جنہاں دے، نہ انہاں عذاب تو بچنا تے نہ جڑا اے پیچھے لگ لگ کے ہیں بدعتاں کر کے نہ اللہ دے پیارے پیغمبر دی سنت جو ثابت ہوئے کوئی کم، نہ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے طرز عمل جو ہوئے کوئی کم، تے اے بندہ کہ نہیں دین وچ ہار گیا ہے کوئی نہیں کر لینا چاہیے، میرے مقتدی ناراض نہ ہو ونجن، اے قیامت دے دن مقتدی بھی جہنم وچ تے مولوی صاحب بھی جنت وچ جانا۔ اللہ رب العالمین فرماندے نے کہ بخشاونا اوتے کس نے، صرف تانوں اوتھے بخشاونا تا انہاں اعمال نے بخشاونا جڑے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث کے مطابق ہوئے۔ اللہ رب العالمین فرماندے نے آؤ لوگو میں اللہ کی اطاعت کر لو، رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر لو۔ سورت اللہ رب العالمین کے اندر فرماندے نے آؤ ذرا 28واں پارہ ہے، اللہ رب العالمین فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، او ایمان والےو اللہ دی من لو، رسول اللہ دی من لو، ولا تبطلوا اعمالکم، اپنے اعمال نو ضائع نہ کرو۔ اللہ دی گل مننی، رسول اللہ دی گل مننی، اللہ نے کسی امام دا ذکر نہیں کیتا، کسی مولوی دا ذکر نہیں کیتا، کسی پیر دا ذکر نہیں کیتا، کسی گدی نشین دا ذکر نہیں کیتا، اللہ نے آخیا نہیں نہیں اللہ دی اطاعت کرو، رسول اللہ دی اطاعت کرو تے اپنے اعمال برباد نہ کرو۔ اس تو کوئی پتہ چلے کہ جڑا بندہ اللہ اور اس دے رسول دی گل نہیں مندا، آکھے کہ نہیں میں اپنے حضرت اور دی گل مننی، او دے اعمال گئے، وہ کسی کھاتے دے اندر نہیں۔ میرے بھائیو غور کرو، اگر چاہتے ہو کہ دنیا دے اندر عزت والی زندگی گزار کے جائیے اور آخرت دے اندر اللہ تبارک و تعالی فرمان اے بندیا تو دنیا دے اندر میرے آقے دے مطابق زندگی گزار کے آیا، میرے پیغمبر دے طریقے دے مطابق زندگی گزار کے آیا، میں تیرے واسطے جنت دے دروازے کھول رکھیں، جس کو مرضی ہے چلا جا، اس واسطے لازمی ہے اے اللہ دا قرآن ہے اور پیارے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان ہے، او دے مطابق عمل ہو سی تے انسان جنت دا حقدار ہے، یہ اگر او دے مطابق نہ ہو سی تے جنت دا حقدار بس کہ ہور۔ اچھا اللہ رب العالمین فرماندے ہیں او دنیا والے آؤ ذرا ویکھو میرے پیارے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دے پیچھے چلن والے، آپ دی اطاعت کرن والے صرف مرد نہیں، بیبیاں ہون انہاں بھی میرے پیغمبر دی اطاعت کرنی، میرے پیغمبر دی گل مننی۔ اللہ تبارک و تعالی فرماتے ہیں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ۔ اللہ فرماتے ہیں او بیویوں، اے میرے پیغمبر دیاں گھر والیاں، مخاطب سونے پیغمبر دیاں بیویاں نے، لیکن اللہ سبق پوری امت دیاں بیویاں نو دے رہا، او میرے پیغمبر دیاں بیویوں جویں تسی پہلے بغیر پردے تو گھریں چوں باہر نکلویں دیاں اے، ہن اسلام آ گیا، ہن مومن بن گئیو، ہن ایمان تواڈے دل دے اندر آ گیا، میرے سونے پیغمبر دے بستر دے تے آ گئیو، میرے پیغمبر دی عزت دے اندر آ گئیو، ہن اپنے گھر دے اندروں انج نہیں نکلنا جویں پہلے جاہلیت دے اندر نکلنی ہوندیاں ہے، تے اج بیبیاں بھی انجے طرح نکلدیاں نے، جناب لے جاندیاں نو بازار دے اندر کپڑا کتے لٹکایا ہوندا گلے دے اندر، اے بی بی جاندی پئی گھر دے اندر، اے باپ ہے اس دا پتر ہے، اس دا خاوند ہے، اس دا بھرا ہے، اے اتنا بے غیرت ہو چکا
اگے اگے ودا پیچھے پیچھے ودا بی بی اگے اگے ودی ہوندی او 10ویں دکان تے ودا اے پیچھے 11ویں دکان وچ بڑی کھلوتی ہوندی وہ اگے بیٹھا کھلوتا ہوندا پتہ نہیں میری ماں کتے گئی میری بہن تے میری بیوی کتے گئی تا پتہ لگدا لبدیاں فلانی دکان وچ بڑی کھلوتی اچھا جی اوتے کے کریندی پئی ہے او تے بڑی کھلوتی ہے ایک غیر مرد کو کھلوتو کام او دے ہاتھ وچ ہاتھ دے کے آدھی مینوں چوڑیاں تا پا دے آدھی ہے کوئی نہ اے تا مسئلہ کرے دا تاکہ بیویاں نوں پتہ لگ وجے بچدیاں سی کوئی نہ ہاں اللہ رب العالمین فرماندے نے او مومنہ عورتوں ذرا خیال رکھیا ہے انج کر کے نہیں نکلنا بلکہ کہ کرنا اپنے آپ نو ایک وڈی جئی چادر لے کے اس دے اندر لپیٹ کے نکلنا تاکہ تانوں کوئی بندہ ویکھ کے اے سیان نہ سکے کہ اے کہندی ماں یا بہن یا بیوی جا رہی اس انداز دے نال نکلنا تے اے جڑا برقع اج پایا ہویا نے نا اے بالکل برقع ہے ہی کوئی اے دے اندر پورا وجود جس لے بیوی ویندی پئی ہوندی نا بڈھی بازار دے اندر پورا وجود نظر آ رہا ہوندا کہ کیویں کیویں حرکت کر رہا اس واسطے اپنے آپ کو چھپا کے رکھو اور فرمایا کہ اس تو بعد کیا کرنا اللہ رب العالمین فرمانے ولا تبرج الجاہلیت الاولی یہ بھی نہیں کرنا جاہلیت والے کام اس تو بعد کیا کرنا ولا تبرج الجاہلیت الاولی واقمنا الصلاۃ نماز قائم کرنی گھراں دے اندر واقمنا الصلاۃ وآتینا الزکاۃ جے مال تواڈے کول ہوے نصاب نو پہنچ جاوے تو زکات بھی ادا کرنی ہے اے نو وے پردہ بڑا کریندی رہے جناب والا غیر محرم دے سامنے نہیں جانا لیکن گھر دے اندر نماز بھی ادا نہیں کرنی اللہ رب العالمین فرماندے نہیں پردہ بھی کرنا ہے نماز بھی ادا کرنی ہے زکات بھی اگر مال تیرے کولے نصاب نو پہنچ گیا زکات بھی ادا کرنی ہے اس تو بعد اگلا کے کم ہے وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ اللہ اور اس کے رسول دی اطاعت کرو گے تے کامیاب ہو جاؤ گے تے جی اگر اطاعت نہیں کرنی تے ول کامیاب نہیں ہونا ایک صحابی ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا بالکل قریب جے گھرانے دا کچھ مال کوئی نہیں اودے کول کوئی رشتہ انہوں کوئی نہیں دیندا ایک دیڑے جے پریشان ودولا اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابی تو شادی کرنا ویا اے اللہ دے پیغمبر مینوں کون رشتہ دیندا میں غریب ہاں میرے کول کپڑے ویکھ لو جُتیاں ویکھ لو پھڑیاں پرانیاں پائی ودا تے مینوں غریب بندے نوں کون رشتہ دیندا اللہ دے پیارے پیغمبر نے پوچھا ہاں جے اگر تینوں رشتہ کدوں مل ونجے تو اے دس کتھے تیرا ارادہ ہے شادی کرن دا اے اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم جتھے تسی آکھو میں اوتھے شادی کرن واسطے تیار ہاں آپ نے فرمایا جا فلانے سردار دے گھر انہوں میرا سلام بھی دے تے جا کے آکھیں اللہ دے پیارے پیغمبر دسنے اے یا کہ اپنی دھی دا نکاح میرے نال کر دے او صحابی کیا دروازہ کھڑکایا سلام دیتے اللہ دے پیارے پیغمبر دے آپ دا سنیا دیتا او دے پیرتنوں زمین نکل گئی اے غریب جیا کپڑے پاٹے ہوئے جتی ٹوٹی ہوئی کھاون دا لبدا کوئی نہیں گھر ایدا کوئی نہیں تے سنیا کہندا لے کے آیا او یار ہو سکدا اللہ دے پیارے پیغمبر نے کوئی اور چیز آکھی ہوئی او چنگی طرح سوچ لے کہ نہیں بھول نہ گئے ہوئے لیکن اے ہو جائے گل کر تے بھولدا کوئی نہیں ہیں ایتھے تے منڈے جڑے جناب لی ساری رات پیکج لا کے او ماواں نوں بھول ویندے نے او پیواں نوں بھول ویندے نے ساری رات چیٹنگ ہوئی رہندی گپاں ہو رہیاں عشق مشوقی ہو رہی اللہ فرمانے او دنیا والے ذرا غور کرو اگر تسی آپ پاک رہو دنیا دے اندر تے ول میں تانوں دنیا دے اندر بیوی بھی پاکیزہ عطا کراں گا تے جے اگر تسی آپ دنیا دے اندر پاک نہ رہے تسی انجے عشق مشوقیاں دے چکر وچ لگے رہے تے وقت جڑی بیوی تیرے گھر آونی اس ویلے تینوں پتہ لگنا میں باہر کسی دی ماں بہن نوں تاڑی رکھیا اج کوئی میری بیوی نال رات نوں میسج تے لگا ہویا اے کرنا پوندا اے بھرنا پوندا اے اودوں پتہ لگدا جدوں اگے آندی او صحابی کہے گل ہو گئی نہیں جی مینوں اللہ دے پیارے پیغمبر نے یہی حکم دیتا
اے سنیا میں لے کے آیا, اچھا چلو تو جا, میں آنا تے اللہ دے نبی نال آپ آ کے گل کر لینا. اچھا جی واپس ٹر پے, اتنے گھر آیا تے بیوی نو آ کے آکھن لگا او فلانا صحابی آیا ہے, اس آیا ہے گل کیتی ہے, او دے کول کھاون دا کچھ نہیں, گھر اپنا کوئی نہیں, پھٹے پرانے کپڑے پائے ہوئے, جناب والی جُتی بھی ٹوٹی ہوئی ہے, تے آج اپنی بیٹی دا رشتہ دے دیو, اللہ دے پیارے پیغمبر دا حکم ہے. تے وقت تو کیا کیا, اس آکھیا میں تے ہونا کوئی نہیں, او تو بی بی کھلوتی ہوئی آئی تھی انہاں دی سن دی. اس ویلے اس نے جس لے گل سن لئی, اس آکھیا اے میرے ابا جان, جڑا رشتہ میرے واسطے پیارے پیغمبر نے پسند کر لیا, میں تہاڈی دھی نو او رشتہ پسند ہے, میں آپ دی اطاعت کر لئی. اللہ اللہ, اللہ رب العالمین فرمانے ہو دنیا والے ہو, دیکھو غور کرو, توجہ کرو, اپنے آپ نو لے آؤ قرآن دیر, اپنے آپ نو لے آؤ پیارے پیغمبر دی سنت دیر, اپنے آپ نو لے آؤ پیارے پیغمبر دی اطاعت دیر. اگر دنیا دے اندر اور آخرت دے اندر عزت چاہتے ہو, جنت چاہتے ہو, تو پھر آ جاؤ اللہ دے قرآن دیر, آ جاؤ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان دیر. ساڈا دنیا دے نال جھگڑا بھی یہی ہے کہ لوگوں ہر ایک دی گل چھوڑی جا سکتی, نہ اللہ دی گل چھوڑی جا سکتی, نہ رسول اللہ دی گل چھوڑی جا سکتی. یہ گل نہیں چھوڑی جا سکتی. میری گل غلط ہو سکتی, میرے بابے دی گل غلط ہو سکتی, میری جماعت دے مولوی دی گل غلط ہو سکتی, لیکن جتنے اللہ دے قرآن دی گل آوے, پیارے پیغمبر دی حدیث دی گل آوے, وہ کبھی بھی نہیں چھوڑی جا سکتی. یہی لوگوں میری دعوت ہے, یہی مسلک اہل حدیث ہے کہ لوگوں آؤ اہل حدیث ہو جاؤ, اللہ دے قرآن نو من لو, پیارے پیغمبر دے فرمان نو من لو, اور دنیا کائنات نو آکھو کہ لوگوں اگر ساڈے کول کوئی گل مناونا چاہتے ہو کہ ہاں اے میرے بابے اور آکھا ٹھیک آکھیا, اے میرے حضرت اور دا فتوی ہے ٹھیک ہے, انہوں آکھو ٹھیک ہے, منن واسطے اس وقت تیار ہاں. اس وقت جدو لیا اللہ دے قرآن دی کوئی آیت لے کے آ, یا پیارے پیغمبر دے فرمان دا کوئی فرمان لے کے آ, اگر لے کے آئے گا ہر ایک دی گل منن واسطے تیار ہاں. جے اگر لے کے نہیں آ سکدا تو پھر اسی کسی گل دی منن واسطے تیار نہیں ہاں. اس واسطے میرے بھائیو, اپنے آپ نو یہ دنیا جڑی یہ جا رہی ہے, زندگی گزر رہی ہے, کوئی پتہ نہیں کس موڑ تے ایسا دنیا دے اندر نکل جائے انسان دے وجود وچوں. تو میرے بھائیو قرآن اور احادیث اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث دے مطابق اپنی زندگی گزارن دی کوشش کرو. سوال ایک نہیں, سوال 5-6 میں. پہلا سوال ہے کہ جی رفع الیدین دا مکمل طریقہ دسو. رفع الیدین جڑا اے اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث وچ ہے, ٹھیک ہے, صحیح البخاری دی حدیث, صحیح مسلم اٹھا کے دیکھ لو, اس طرح ترمذی ہے, ابن ماجہ ہے, ابو داؤد ہے, سیاستر یہ کتاباں اور جتنی کتاباں حدیث ہیں کم از کم تقریباً صحابہ کرام دے آثار اور احادیث ملا کے 450 دے لگ بھگ ہے کہ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے رفع الیدین کیتا, اور آپ نے رفع الیدین نال نماز پڑھی. اور صحیح بخاری دے اندر ہی ہے کہ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی جڑے 9 ہجری دے اندر مسلمان ہوئے, 9 ہجری دے اندر مسلمان ہو کے اللہ دے پیارے پیغمبر کو نماز سیکھی اور پھر اپنے علاقے دے اندر چلے گئے. 10 ہجری دے اندر دوبارہ اللہ دے پیارے پیغمبر دے کول آئے, اور پھر اس کو بعد انہوں نے حدیث بیان کی تھی کہ میں 10 ہجری نو اللہ دے پیارے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نو ویکھیا کہ آپ نے رکوع وچ ویندے ہویا اور رکوع تو سر اٹھاندے ہویا, اور اسی طرح جس لے 4 رکعت والی نماز پڑھ دے پے ہوو تے وقت تیسری رکعت واسطے جس لے اتحیات وچوں اٹھو, اس ویلے بھی اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے رفع الیدین کیتا. اے صحابی 10 ہجری اندر دستا پیا کہ اللہ دے پیارے پیغمبر نے رفع الیدین کیتا, اور 11 ہجری دے اندر اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اس دنیا تو رخصت ہو گئے. ہن اگر کوئی آکھے کہ نہیں اللہ دے پیغمبر نے رفع الیدین کیتا بھی ہے تے نہیں بھی کیتا, کرن والا میں وکھانا تے نہ کرن والا اس صحابی تو بعد او کوئی صحابی وکھا دے
جیڑا آکھے جی نہیں 10 ہجری تو بعد میں اس صحابی تو بعد مسلمان ہویا، میں اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو ویکھیا کہ آپ نے رفع الیدین نہیں کیتا تے اسی گل مان لواں گے، جے اگر تیرے کول دلیل نہ ہوئے تے اسی تینوں ویکھنے تو گل مان لے۔ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اینڈ تک رفع الیدین کیتا، بغیر رفع الیدین تو اللہ دے پیارے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے نماز نہیں پڑھی۔ میں مسجد وچ بیٹھ کے آکھ رہا اے میرے ہاتھ دے اندر قرآن ہے، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے رفع الیدین تو بغیر صحیح حدیث کے اندر نماز نہیں پڑھی۔ اگر کوئی دعویٰ کرے تو انہوں کو دلیل دیو۔ اسی طرح اس تو بعد آکھے جی تشہد دے اندر انگلی کس وقت اٹھاونی چاہیے؟ تشہد دے اندر جس لئے بیٹھے ہونے ہیں نا اسی بانے درمیان نال ہوئے یا آخر نال ہوئے، اس ویلے اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم باندے نال شروع ہوئے چھے ایک ہے طریقہ اے جڑیاں انگلیاں دو ایج کر کے ملا لینی یا پھر اس طرح ملا لینی، اور پھر اے انگلی جڑی چاہ لینی تھی انہوں ہولی ہولی اشارہ کرتے رہنا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنی انگلی نو ہمیشہ اشارہ دیندے رہندے ہیں، اشارہ کرتے رہندے ہیں آخر تک۔ جس ویلے تسا السلام علیکم ورحمت اللہ آکھنا اس لئے ادا اشارہ بند ہو جائے۔ مفسرین فرمانے کہ جڑا بندہ اس نال انگلی نال کے کردہ اشارہ کردہ نا اے شیطان نو تیر تو ہی زیادہ اس نال تکلیف ہوندی کہ اے بندہ صرف ایک رب نو مندہ اور کسی نو ہی نہیں مندہ۔ اور اس تو بعد اونچی آواز میں بتا دے، اونچی آواز ہی پتہ نہیں کہ میں تو لگتا ہے آمین اونچی ہو رہی ہے، اونچی آواز ہے آمین۔ بھائی آمین جڑی وہ بھی اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تو ثابت ہے، حدیث کے اندر صحابہ کرام بڑی اونچی آواز نال آمین آکھدے ہوندے ہیں، اور اتنی اونچی آواز نال آمین آکھدے ہوندے ہیں کہ جس ویلے اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم آکھدے ہیں نا ولضالین تے صحابہ اتنی اونچی آواز نال آکھدے ہیں کہ مسجد جڑی وہ گونج اٹھدی آئی۔ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مسلمانوں یہودی جڑے نا یہودی وہ تواڈے کول دو چیزوں وچ حسد کردے ہیں، دو چیزاں، ایک جڑی اونچی آمین آکھنا اور دوسرا سلام کرنا۔ اے دو چیزاں یہودی جڑے ہیں وہ مسلماناں نال حسد کردے ہیں۔ تے آمین دا معنی کی ہے؟ آمین دا معنی کی ہے؟ تو قبول کر، یعنی نماز دے اندر سورۃ فاتحہ پڑھی، اے ساریاں دعاواں یا اللہ اے جڑیاں دعاواں امام صاحب نے پڑھیاں اور اسا پڑھیاں آمین، اے اللہ سی تیرے کو دعا کردے پیاں ساڑیاں دعاواں کے کر قبول کر، تے آکھن دے اندر کوئی حرج ہے؟ اس واسطے اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی صحیح احادیث نے اور آپ صلی اللہ علیہ وسلم نے اس دے اندر دسیا۔ اور میرے بھائیو زندگی کوشش ہی کرو کہ ساری زندگی جڑی وہ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق چلے گزرے، اور اللہ تبارک و تعالی سانو جنت دا مستحق بنائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے یا اللہ سب نو صحت کاملہ عاجلہ عطا فرما، یا اللہ سب نو شفا و تندرستی عطا فرما۔ یا اللہ جتنے مسلمان مائیاں بہناں بیٹیاں یا اللہ بھائی دوست احباب بزرگ نوجوان یا اللہ جس جگہ تے گھراں دے اندر ہسپتال دے اندر زیر علاج نے علاج کراون دی طاقت نہیں رکھ دے، اے اللہ او بیمار نے یا اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرما، یا اللہ انہوں نے شفا و تندرستی عطا فرما۔ یا اللہ جتنے مسلمان مقروض نے یا اللہ انہوں نے قرضیں دے ادائیگی دے اندر آسانیاں پیدا فرما۔ اے اللہ جتنے مسلمان اس دنیا تو جا چکے نے یا اللہ انہوں نے بخشش فرما، یا اللہ انہوں نے بخشش فرما۔ اے اللہ انہوں نے عذاب قبر تو بچا، اے اللہ انہوں نے عذاب جہنم تو بچا، اے اللہ انہوں نے جنت الفردوس کے اندر اعلیٰ مقام عطا فرما۔ اے اللہ جتنے مسلمان اس دنیا کے اندر موجود نے یا اللہ سب نو مرتے وقت لا الہ الا اللہ محمد الرسول اللہ یا اللہ پڑھنا نصیب فرما۔ اے اللہ جب تک تو سانو زندہ رکھ اسلام دی حالت دے اندر زندہ رکھنا، اے اللہ جدو ساڈا خاتمہ ہوتے خاتمہ بالایمان فرمانا، یا اللہ سانو سارے نو عذاب قبر تو بچانا، اے اللہ عذاب جہنم تو بچانا، اے اللہ جنت الفردوس کے اندر اعلیٰ مقام عطا فرمانا۔ اے اللہ جتنے مسلمان جہاں کہیں مظلوم نے یا اللہ انہوں نے مدد فرما،
یا اللہ انہاں دی مدد فرما، اے اللہ مسلماناں دی مدد فرما، اے اللہ ظالماں نو تباہ و برباد فرما، اے اللہ انہاں نو تباہ و برباد فرما، اے اللہ ساڈے ملک پاکستان دی حفاظت فرما، اے اللہ ساڈی فوج دی حفاظت فرما، اے اللہ بلاد حرمین دی حفاظت فرما، اے اللہ جتنے مسلمان ممالک نے مسلمان رہ رہے نے، اے اللہ انہاں دی حفاظت فرما، اے اللہ انہاں دے ملکاں دی حفاظت فرما، اے اللہ مسلماناں دی حفاظت فرما، اے اللہ ساڈی مدد فرما، اے اللہ ساڈی مدد فرما، اے اللہ ساڈی مدد فرما، اے اللہ اسی تیری رحمت دے امیدوار ہاں، اے اللہ تیرے گھر دے اندر تیرے سامنے ہاتھ اٹھا کے تیرے کولوں دعا کر رہے ہیں، اے اللہ درخواست کر رہے ہیں، اے اللہ ساڈے تے اپنی رحمت دا نزول فرما، اے اللہ ساڈے تے اپنی رحمت دا نزول فرما، اے اللہ جتنے میرے بھائی دوست احباب یا اللہ میری ماواں بہناں بیٹیاں یا اللہ اپنی جتنی اپنے دل دے اندر جو حاجات لے کے بیٹھیاں، اے اللہ انہاں دی حاجات کو پورا فرما، اے اللہ انہاں دی حاجات کو پورا فرما، اے اللہ جتنے مسلمان بے اولاد نے، اے اللہ اپنی رحمت نال اے اللہ انہاں نو نیک اور صالح اولاد عطا فرما، اے اللہ میرے بھائی محسن نو نیک اور صالح اولاد عطا فرما، اے اللہ میرے بھائی نو نیک اور صالح اولاد عطا فرما، یا اللہ تیرے خزانے دے اندر کوئی کمی نہیں ہے، یا اللہ اگر تو دے کے لے سکدا تے یا اللہ تو دوبارہ دین تے قادر ہے، اللہ میرے بھائی نو نیک اور صالح اولاد عطا فرما، یا اللہ میرے بھائی نو نیک اور صالح اولاد عطا فرما، یا اللہ جو اولاد تو لئیے دے کے اے اللہ انہاں دی اولاد نو انہاں واسطے یا اللہ شفاعت دا ذریعہ بنا، اے اللہ شفاعت دا ذریعہ بنا، یا اللہ انہاں نو صبر جمیل کرن دی توفیق عطا فرما، اے اللہ میری جتنی بہناں بیٹیاں گھراں دے اندر رشتوں دے انتظار دے اندر بیٹھیاں نے، اے اللہ انہاں دے واسطے نیک اور اچھے رشتوں دا بندوبست فرما، اے اللہ انہاں واسطے نیک اور اچھے رشتوں دا بندوبست فرما، اے اللہ جتنے مسلمان مقروض ہیں یا اللہ انہاں دے قرضیاں دی ادائیگیاں دے اندر آسانیاں پیدا فرما، اے اللہ میری ماواں بھی تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھیاں ہوئی ہیں، اے اللہ میرے دوست بھائی بزرگ اے اللہ سارے ہاتھ پھیلا کے بیٹھے ہویا، اے اللہ ساڑے ہاتھاں نو خالی واپس نہ لوٹا، اے اللہ ساڑیاں مراداں پوریاں فرما، اے اللہ ساڑیاں مراداں پوریاں فرما، اے اللہ جو کچھ تیرے کو منگ رہے ہیں یا اللہ وہ بھی عطا فرما، یا اللہ جو سنو ضرورت ہے اسی نہیں منگ سکتے، اے اللہ تیرے علم دے اندر ہے سانو کیا ضرورت ہے، یا اللہ بن منگے عطا فرما، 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 اے اللہ مرد وقت لا الہ الا اللہ محمد الرسول اللہ نصیب فرما، اے اللہ عذاب قبر تو بچا، اے اللہ عذاب جہنم تو بچا، اے اللہ جنت الفردوس کے اندر اعلیٰ مقام عطا فرما، اے اللہ اسا صرف تیری رضا واسطے قرآن سنایا، یا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما، یا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما، اے اللہ جتنے مسلمان نے سب نو 5 ٹائم دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرما، اے اللہ سب مسلماناں نو برے کموں تو باز رہن دی توفیق عطا فرما، یا اللہ نیک کم کرن دی توفیق عطا فرما، یا اللہ نیک کم کرن دی توفیق عطا فرما، اے اللہ نیک کم کرن دی توفیق عطا فرما، اے اللہ جس طرح آج اب تیرے گھر دے اندر موجود ہاں، یا اللہ قیامت کے دن اسی طرح سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جنت دے اندر ساتھ نصیب فرما، اے اللہ حوض کوثر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہتھاں دے اندروں سانو حوض کوثر دا جام نصیب فرما، اے اللہ قیامت دے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سانو شفاعت نصیب فرما، اے اللہ سانو شفاعت نصیب فرما، اے اللہ جتنے مسلمان اپنے کاروبار دے حوالے نال پریشان نے یا اللہ انہاں دے کاروبار وسیع فرما، یا اللہ کاروبار دے اندر برکت عطا فرما، یا اللہ شیاطین دی طرفوں اگر کوئی بندش ہے یا اللہ اس نو دور فرما، یا اللہ اس نو دور فرما، اے اللہ اپنی بارگاہ دے اندر یا اللہ جتنی نیکیاں کیتیاں یا اللہ انہاں نو قبول و منظور فرما، یا اللہ اگوں نیک اعمال کرن دی توفیق عطا فرما، اے اللہ پوری امت نو پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق عمل کرن دی توفیق عطا فرما، یا اللہ اپنی اطاعت کرن دی توفیق عطا فرما، اپنے نبی دی اطاعت کرن دی توفیق عطا فرما، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، ربنا تقبل منا
انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على نبينا محمد وآله برحمتك يا ارحم الراحمين آمين يا رب العالمين.